امریکی صدر دا ایران تے حملے روک کے معاہدہ کرن دا اعلان، ایرانی سپریم لیڈر دے راضی ہون دا وی دعویٰ۔ امریکی صدر ٹرمپ نے میڈیا بریفنگ وچ آکھیا، ایران دے نال امن معاہدہ کجھ دن وچ ہو جائے گا، دستاویزات آخری مرحلے وچ نیں۔ معاہدے لئی پاکستان بہترین کردار ادا کر رہیا ہے۔ وزیر اعظم پاکستان تے فیلڈ مارشل عظیم شخصیت نیں۔ دستخط دی تقریب یورپ وچ ہون دا امکان ہے۔ امریکہ ولوں جے ڈی وینس شریک ہون گے۔ معاہدے تے سارے خوش نیں، پورا مشرق وسطیٰ وی ایہدے تے خوش ہے۔ اس توں پہلاں سوشل میڈیا پوسٹ وچ ایران تے حملے منسوخ کر رہیا واں تے مذاکرات نوں ایرانی قیادت دی اعلیٰ ترین سطح تے لیایا گیا ہے۔ حتمی نکات سارے فریقاں ولوں منظور کیتے گئے نیں۔ اس توں پہلاں صدر ٹرمپ نے ایران تے انتہائی طاقتور حملیاں دا اعلان کیتا، فوج اتارن دی دھمکی وی دتی۔ قطر دے امیر شیخ تمیم بن حمد الثانی تے امریکی صدر ڈونلڈ ٹرمپ وچکار ٹیلیفونک رابطہ، ایران نال گل بات وچ پیش رفت تے گل بات ہوئی۔ اجے تک کسے معاہدے نوں حتمی شکل نہیں دتی گئی۔ امریکی اقدامات سفارتی عمل نوں متاثر کر رہے نیں۔ ترجمان ایرانی وزارت خارجہ دا امریکی صدر دے دعوے تے جواب، آکھیا قطر تے پاکستان ثالثی دے عمل وچ فعال کردار ادا کر رہے نیں۔ ایرانی حکام نے ٹرمپ تے حملے روکن دی درخواست نوں بے بنیاد قرار دے دتا۔ پاسداران انقلاب دا کہنا ہے کہ ٹرمپ دے دعویاں دا اجے تک کوئی جواب نہیں دتا۔ جنگ دے آغاز دے بعد توں ٹرمپ نے کئی وار متضاد تے غلط بیانات دتے نیں۔ سینئر ایرانی عہدیدار نے آکھیا کہ امریکہ دوبارہ حملے کرے گا تاں ایران اوہدے توں ودھ شدید تے سخت جواب دے گا۔ امن معاہدے دی گونج نے تیل دی قیمت نوں ریورس گیئر لا دتا۔ عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں 4% تک ڈگ گئیاں۔ برینٹ کروڈ آئل 89 تے WTI 87 dollar فی بیرل تک وکن لگ پیا۔ 18.5 ٹریلین روپے توں ودھ حجم دا وفاقی بجٹ اج پیش ہوئے گا۔ سرکاری ملازماں دیاں تنخواہاں تے پنشن وچ وادھے دا امکان۔ سولر پینلز تے سیلز ٹیکس دی شرح ودھا کے 18% کرن دی تجویز واپس۔ درآمدی الیکٹرک گڈیاں تے سیلز ٹیکس 25% تک ودھاؤن دا امکان۔ پیٹرولیم لیوی توں 1727 ارب وصولی the plan. وفاقی کابینہ دا اجلاس اج دوپہر 2:30 وجے طلب۔ وزیر اعظم دی زیر صدارت اجلاس وچ نویں وفاقی بجٹ دی منظوری دتی جائے گی۔ ماہرین معیشت تے تجزیہ کاراں نے اصلاحات نوں ناگزیر قرار دے دتا۔ آکھیا اصلاحات دے بغیر معاشی ترقی دا حصول ناممکن ہے۔ بجٹ توں پہلے ہی عوام تے بوجھ، سولر پینلز دیاں قیمتاں وچ اضافہ۔ ممکنہ ٹیکس وچ اضافے دے باعث انورٹرز تے بیٹریاں وی مہنگیاں۔ مارکیٹ وچ سولر پینلز دی مہنگے داموں فروخت جاری۔ فیفا ورلڈ کپ 2026 وچ کئی سٹارز پلیئر مرکز نگاہ۔ عالمی شہرت یافتہ فٹ بالر کرسٹیانو رونالڈو پرتگال لئی 143 گول، لیونل میسی ارجنٹائن دی تاریخ تے سب توں ودھ گول کرن والے کھلاڑی، سپین دے 18 سالہ لامین یامال اپنی ٹیم دیاں امیداں دا مرکز ہون گے۔ انگلینڈ دے جیوڈ اپنی ٹیم دے مڈ فیلڈ the engine. Pakistan وچ وی فیفا ورلڈ کپ دا بخار، لیاری فٹ بال دے رنگ وچ رنگ گیا۔ ہر پاسے فیفا ورلڈ کپ دا شور۔ دوجے پاسے چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری دی میچ ویکھن لئی شہریاں نوں دعوت۔ اپنے پیغام وچ آکھیا، شائقین میچ ویکھن لیاری سٹیڈیم آؤن۔ حکومت اہم معاشی اہداف حاصل کرن وچ ناکام، معاشی ترقی تے GDP growth ہدف توں گھٹ رہی۔ معاشی ترقی دی شرح نمو 4% دے برعکس 3.7% رہی۔ حکومت نے اقتصادی سروے پیش کر دتا، معیشت دا حجم 452 ڈالر توں اتے چلا گیا۔ سیمنٹ سیکٹر وچ 10%، فرٹیلائزر سیکٹر وچ 17%، پیٹرولیم سیکٹر وچ 5% گروتھ۔ فی کس سالانہ اوسط آمدن 1751 ڈالر توں ودھ کے 1901 ڈالر ہو گئی۔ ٹیکس محصولات وچ 10.1% دا وادھا۔ افراط زر وچ پچھلے 2 سال وچ بتدریج کمی ہوئی۔ زر مبادلہ ذخائر وچ سالانہ بنیاداں تے 49% دا وادھا ریکارڈ۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے دسیا کہ فیفا ورلڈ کپ وچ پاکستان دا بنیا ہویا فٹ بال استعمال ہوئے گا۔ سپورٹس دی برآمدات، زرعی، لائیو سٹاک، جنگلات، ماہی گیری، صنعت، معدنیات دے شعبے وچ معاشی اہداف دے حصول وچ ناکامی۔ قومی اقتصادی سروے جاری۔ زرعی شعبے وچ گروتھ دا ہدف 4. 5% سی، شرح 2.8% رہی۔ فصلاں دی ترقی دا ہدف 3.5%، جدکہ شرح نمو 2.4% رہی۔ لائیو سٹاک لئی ترقی دا ہدف 4.2%، جدکہ شرح نمو 3.7% رہی۔ جنگلات لئی ترقی دا ہدف 3.5 دے برعکس 2% رہیا۔ ماہی گیری لئی ترقی دا ہدف 3% سی، شرح نمو 1.6% رہی۔ صنعت لئی ترقی دا ہدف 4.3%، جدکہ شرح نمو 3.5% رہی۔ بجلی، گیس تے واٹر سپلائی وچ 10% گھاٹا۔ گندم دی پیداوار وچ 4.3% وادھا۔ کھوتیاں دی تعداد وچ وی وادھا۔ P T I the budget session the boycott نہ کرن دا فیصلہ۔ پارلیمانی پارٹی the budget session وچ بھرپور احتجاج دا اعلان۔ چیئرمین پی ٹی I barrister گوہر کہندے نیں کہ ایہہ عوام دوست بجٹ نہیں ہوئے گا۔ بانی نال ملاقات نہ کرواؤن تے پی ٹی I دا قومی اسمبلی توں واک آؤٹ۔ سپیکر ایاز صادق نے پی ٹی I دے اقبال آفریدی نوں پورے بجٹ سیشن لئی معطل کر دتا۔ دوجے پاسے اعلیٰ حکومتی حکام تے پی ٹی I دے درمیان اک وار فیر رابطہ۔ وزیر دفاع خواجہ آصف دا پی ٹی I نوں مشورہ، آکھیا لیڈر دی رہائی لئی احتجاج ضرور کرن، پر ادارے نوں بے توقیر نہ کرن۔ زرداری، نواز شریف، شہباز شریف، مریم نواز تے باقیاں نے وی سزاواں کٹیاں نیں۔ اسیں اس سسٹم نوں داؤ تے نہیں لایا۔ ایہہ وی آکھیا کہ کشمیری مہاجرین نے پاکستان دی سرزمین تے آؤن دی قیمت ادا کیتی ہے۔ گلگت بلتستان وچ حکومت سازی لئی وڈا بریک تھرو، پیپلز پارٹی تے مسلم لیگ ن دے وفود دی ملاقات۔ گلگت بلتستان دی سیاسی صورتحال تے حکومت سازی لئی مختلف تجاویز تے تبادلہ خیال۔ مشاورت دے عمل نوں اگے ودھاؤن تے مرکزی قیادت نوں اعتماد وچ لین تے اتفاق۔ پنج حلقیاں دے نتائج رکن نال جی بی وچ حکومت سازی دا عمل تعطل دا شکار۔ رہنما پی ٹی I Asad Qaiser دا کہنا ہے کہ گلگت وچ ساڈے دو امیدوار مشکل نال جتے نیں۔ ملک وچ عوام نوں ایہہ حق دیو کہ اوہ اپنے فیصلے آپ کرن۔ مارشل لا وچ وی اینیاں سختیاں نہیں سن۔ اسیں بانی پی ٹی I لئی انصاف چاہندے ہاں۔ ناراض ارکان نال رابطہ نہ کرو۔ تحریک انصاف خیبر پختونخوا نے پارلیمانی کمیٹی نوں نویں ہدایات جاری کر دتیاں۔ اعلامیے دے مطابق پارلیمانی گروپ وچ شدید بحث۔ پی ٹی I کے پی نے ناراض حکومتی ارکان نوں منائے بغیر بجٹ منظور کراؤن دی حکمت عملی دی تیاری کر لئی۔ اپوزیشن جماعتاں نال رابطہ، بجٹ منظوری وچ تعاون منگ لیا۔ ذرائع دے مطابق جے یو آئی تے پیپلز پارٹی دی حکومت نوں بجٹ دی خاموشی حمایت دی یقین دہانی۔ علی امین گنڈاپور نے پارٹی اعلامیے نوں پارٹی وچ ڈکٹیٹرشپ قرار دے دتا۔ مظفر آباد وچ ہیلی کاپٹر حادثے دے شہداء دی نماز جنازہ چکلالا چھاؤنی وچ ادا۔ I S P آر دے مطابق نماز جنازہ وچ وزیر اعظم شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر دی شرکت۔ دو مسیحی شہداء دی آخری رسومات راولپنڈی دے کرائسٹ چرچ وچ ادا کیتی گئی۔ وزیر اعظم شہباز شریف دا شہداء دیاں قربانیاں نوں خراج عقیدت پیش۔ وزیر اعظم نے آکھیا، قوم شہداء دے اہل خانہ دے نال کھلوتی ہے۔ شہداء دے جسد خاکی آبائی علاقیاں نوں روانہ کر دتے گئے۔ پورے فوجی اعزاز دے نال سپرد خاک کیتا جائے گا۔ پاکستان دے بحری دفاع وچ اک ہور اہم سنگ میل، پہلی ہنگور کلاس آبدوز پی این ایس ایم ہنگور کراچی اپڑ گئی۔ چین وچ تیار کردہ آبدوز جدید جنگی نظام، modern sensors, year and independent propulsion تے سٹیلتھ ٹیکنالوجی نال لیس ہے۔ امریکہ دا خلیج عمان وچ اک ہور بھارتی بحری جہاز تے حملہ۔ غیر ملکی خبر ایجنسی دے مطابق حملے وچ جہاز وچ سوار بھارتی عملے دے 20 ارکان محفوظ رہے۔ بدھ دے دیہاڑے وی امریکہ نے اک بھارتی ٹینکر نوں نشانہ بنایا سی۔ حملے وچ تن بھارتی ہلاک۔ جات تے اختلافات دے بعد برطانوی وزیر دفاع مستعفی۔ جان ہیلی نے کیئر سٹارمر دی کابینہ چھڈ دتی۔ حکومت تے ناکافی فوجی فنڈ تے تنقید دے بعد استعفیٰ دتا۔